بزرگ بیٹھے نیں، شاید دوستاں سنی ہوئی اے۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ تساں توجہ دیونی اے تے ایہدی جیہڑا نا بچپن یاد کرنا اے۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ شمر بھائی، او ویلا انج دا ویلا ہا۔ کیویں دا ویلا ای؟ او ویلا انج دا ویلا ہا، جداں کہیں نوں کنڈا لگیا، ساری وسوں پیڑ جنیندی آہی۔ جداں کہیں نوں کنڈا لگیا، ساری وسوں پیڑ جنیندی آہی۔ بزرگو، انشاءاللہ میں اک واری تہانوں او ٹاٹاں تے ٹور چھڑنا اے۔ جداں کہیں نوں کنڈا لگیا، ساری وسوں پیڑ جنیندی آہی۔ اس دور دے نکیاں بالاں دا ہک روجھا گڈیاں گڈے ہن۔ اعظم بھائی، اس دور دے نکیاں بالاں دا ہک روجھا گڈیاں گڈے ہن۔ رل مل کے داج جڑیندے ہن۔ مڑ آہر چا کرنا شادی دا، پٹاں تے ڈھول وگاونے چا، ہتھ مہندیاں نال سجاونے چا۔ پٹاں تے ڈھول وگاونے چا، ہتھ مہندیاں نال سجاونے چا۔ میں اس ویلے دا بندہ ہاں، سروں ننگیاں دھپ شپ نہ لگنی۔ ڈر خوف ذری وی شام دا ناہی۔ ماں پچھنا نال دے ویہڑے چوں، میرے بالاں نوں کہیں ویکھیا اے؟ ثمر بھائی، ماں پچھنا نال دے ویہڑے چوں، میرے بالاں نوں کہیں ویکھیا اے؟ بھڑ پونا آٹا گندی نوں، لگی ساہنک چھوڑ کے بھجدی آہی۔ سک مویاں ٹھڈیاں چھاواں توں، نہ ہوندا جگرا ماواں توں۔ میں اس ویلے دا بندہ ہاں، میں اس ویلے دا بندہ ہاں۔ بزرگو، شعر تے توجہ کرنی اے کہ سوہنے ویکھے دور پڑھائیاں دے، ساڈا ٹاہلی ہیٹھ سکول آہی۔ اساں کڈھ کے بورا بستے چوں، ہک ارلی تھار تے سٹنا چا۔ اساں کڈھ کے بورا بستے چوں، ہک ارلی تھار تے سٹنا چا۔ ہک قاعدہ ہوندا ای پہلی دا، دوآ بلبل دی تصویر آلا۔ شمس بھائی، ایہہ حقیقت اے۔ ایہہ جدوں میں شعر، مطلب، ایہہ لکھیا نا، او میرا بچہ جیہڑا چھوٹا نا، باقی رکشے تے چڑھ گئے بچے وڈے، تے او رووے پیا گیٹ تے کھلا۔ میں آکھیا، "سہیل احمد، توں کیوں رو رہیا؟" اس آکھیا، "ابو، میرا بستہ چا کے نہیں رکھدے پئے۔" او بستہ اتنا بھارا ہی نا، او سانوں اپنا ویلا یاد آ گیا بھئی ساڈے ویلے تاں ہکو قاعدہ ہوندا ہی، ہک قاعدہ ہوندا ہی پہلی دا، دوآ بلبل دی تصویر آلا۔ ہک تختی نال سلیٹ آہی، ہک گاچی ہوونی مٹی دی۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ اور حاصل نظم شعر ہے، سارے دوستاں اس شعر تے توجہ کرنی ہے کہ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور آسے، ہک بئے دا بوڑا لا لینا۔ مہربانی بھائی، مہربانی بھائی جان۔ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ ثمر بھائی، بہوں توجہ چاہساں۔ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور آسے، اوقات مطابق چور آسے، ہک بئے دا بوڑا لا لینا، ہک بئے دا بوڑا لا لینا۔ مڑ دسنا ونج استاداں نوں، ڈر کوئی نہ لگنا چغلی دا۔ مڑ دسنا ونج استاداں نوں، ڈر کوئی نہ لگنا چغلی دا۔ ٹھٹھ گال آ گوڑھیاں سنگتاں دی۔ ٹھٹھ گال آ، او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور آسے، اوقات مطابق چور آسے، ہک بئے دا بوڑا لا لینا۔ مڑ دسنا ونج استاداں نوں، ڈر کوئی نہ لگنا چغلی دا۔ ٹھٹھ گال آ گوڑھیاں سنگتاں دی، لڑ چیچی نال پویندا ہا۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ مہربانی، مہربانی، مہربانی ثمر بھائی۔ ایں تساں تاں رات دے 9 وجا چھڈن یار، انجے اسی آہدے آسے پئی دھمی ہو گئی ہے۔ میں اس ویلے دا بندہ ہاں، میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن۔ میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن، ہاں واقف گیٹی ڈنڈے دا۔ میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن، ہاں واقف گیٹی ڈنڈے دا۔ میں باندر قلعہ جاندا ہاں، میں باندر قلعہ جاندا ہاں۔ میں چھوت چھپتن کھیڈی اے، ادا کوڈی تے پڑ کوڈی آ، ادا کوڈی تے پڑ کوڈی آ۔ ادا چرچا ہوندا ای کشتی دا، ادا چاہ ہن وینی پھدن دے۔ ادا گبھرو پنجری چیندے ہن، میں اس ویلے دا بندہ ہاں۔ یار میں جوگاں واہیاں ہلاں تے، میں گاہ پھلیاں تے گاہیا اے، ہئی چون سواد سہاگے دا۔ کئی واری کنکاں کیریاں ہن، ہتھ نال وساکھ وی کیتا اے۔ میں گڈے ڈھوئے کھلواڑے تے، ہتھ نال وساکھ وی کیتا اے۔ میں گڈے ڈھوئے کھلواڑے تے، سارے پڑ تے مانجھا وگدا ہا۔ میں ڈٹھا ڈھیری باندی نوں، میں اس ویلے دا بندہ ہاں۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ اعظم بھائی، میں شعر جیہڑا نا تہاڈی نذر کردا پیاں کہ بہوں ستھری دیرے داری آ، کہیں گھر دی چار دیواری نہ، انج کھلے ہر دے ویہڑے ہن۔ توجہ کرنی ہے، میں گل کیہڑی دسنا چاہنا، میرا اک پیغام ہے اے اج دی نسل واسطے۔ انج کھلے ہر دے ویہڑے ہن، کہیں گھر دی چار دیواری نہ، اداں تھیں دیاں دھیاں بھیناں اچ کوئی فرق کسے نوں نہ دسدا۔ یار میں دوویں ویلے ویکھے ہن، میں ایویں گل نہیں کر چھوڑی، میں ایویں گل نہیں کر چھوڑی۔ ثمر بھائی، میں دوویں ویلے ویکھے ہن۔ اج آیا ہے دور مشیناں دا، او دیرے داری مک گئی اے، نہیں لجاں رہیاں لام دیاں۔ ہر کہیں نوں آپو اپنی اے، ہر کہیں نوں آپو اپنی اے۔ میں انجم روز سوچیندا ہاں، میں کس ویلے دا بندہ ہاں؟ میں اس ویلے دا بندہ ہاں۔